میاں صاحب فرماتے نے ہر مشکل دی کنجی یارو اتولیاں دے آئی اے ولی نگاہ کرن جس ویلے تے مشکل الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعباد الرحمن الذین يمشون على الأرض حونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھ لیجئے صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ صلاة والسلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا شفیع المذنبین اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار بدہا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جان کائنات جان جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دبات عزیز القدر حاضرین و سامعین کرام قرآن مجید فرقان حمید دی معروف آیات بینہ تلاوت کرندہ شرف حاصل کیتا اللہ خالق کائنات ہیں ارشاد فرمایا وعباد الرحمن فرمایا جڑے رحمان دے بندے نے الذین یمشون علی الارض حونا فرمایا او زمین تے چل دے نے تے بڑی آجزی دے نال چل دے نے زمین تے اکڑ کے نہیں چل دے بڑی آجزی اور انکساری نال چل دے نے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ اور جدو کو جاہل بندہ انہاں کلام کرے قالوا سلاما اس سلام کر کے تے گزر جان دے نے گرامی قدر حضرات اللہ کریم نے ارشاد فرمایا وعباد الرحمن او لوگ جڑے رحمان دے بندے نے حالانکہ بندے تے سارے رب دے نے لیکن اللہ نے خاص فرمایا وعباد الرحمن او لوگ جڑے اللہ دے بندے نے اللہ یجتبی من یشاء کچھ او لوگ نے جڑے اللہ دے چنے ہوئے بندے ہوندے نے حالانکہ بندے تے اسے بھی رب دے ہیں مخلوق تے اسے بھی اسے مالک دیاں
میاں صاحب فرمایا سی نا کہ تیرا تیرا ہر کوئی آکھے تے میں بھی آکھاں تیرا تیرا تے مولا کچھ نہیں جاندا کدی تو ہی کہہ چھاڑے میرا خوش نصیب لوگ جنہانو رب آکھے کہ اے میرے بندے نہیں گرامی قدر حضرات انہا ہی لوگاں دے متعلق حضور علیہ السلام نے حدیث طیبہ دے اندر ارشاد فرمایا فرمایا صحابہ تو ہاڑے درویازاں دے کچھ اس طرح دے لوگ آندے نے انہاں دے کپڑے پھٹے ہوندے نے لباس تار تار ہوندہ ہے ظاہری طور تے حالت اتنی اچھی نہیں ہوندی فرمایا انہاں نو جھڑکیا جے نا فرمایا او اللہ دے انہیں قریب ہوندے نے کہ جدوں او اللہ دی بارگاہ دے اندر کسے گل تو قسم اٹھا لین تے اللہ انہاں دی قسم نو رائے گا نہیں جان دیندا اللہ نے انہاں لوگوں دے بارے ارشاد فرمایا عباد الرحمن او لوگ جڑے اللہ دے بندے نے خالق کائنات نے جنہ بندے نو اپنا بندہ ارشاد فرمایا آج میرا جی کرتا کہ انہاں بندیاں وچوں ایک بندے دا ذکر کریے خواجہ خواجگاں امام چشت نائب رسول قطب ہند حضرت خواجہ خواجگاں خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آج میرا جی کرتا ہے کہ میں خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دا ذکر کراں اور انہاں دی بارگاہ دے اندر اسی اپنی ارمغان نیاز پیش کریے عزیزان محترم خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دے بے شمار لقب نے القابات نے آپ نو خواجہ غریب نواز بھی کیا جاندہ ہے عطائے رسول بھی آپ نو کیا جاندہ ہے آپ دے والد گرامی انہاں دا نام ہے حضرت غیاث الدین سنجری رحمت اللہ علیہ اور آپ دی والدہ محترمہ دا نام ہے حضرت بی بی ماہ نور رحمت اللہ علیہ اور بعض کتابہ دے اندر آپ دی والدہ دا نام ام البرا بھی لکھے ہے آپ 530 ہجری دے اندر اپنی امی جان دی گودی تشریف لکھے آئے بعض کتابہ نے دسیا کہ 534 ہجری دے اندر آپ پیدا ہوئے بعد نے لکھا کہ 537 ہجری دے اندر آپ پیدا ہوئے جدو آپ رحمت اللہ علیہ اپنی ماں دے شکم دے اندر سن تے ایک دن ماں گلیاں بیٹھیاں نے تے انہانو آواز آ رہی اللہ ہو حالے ماں دے شکم دے اندر نے تے ماں نو اپنے شکم وچو اللہ ہو تے کلمہ طیبہ دے وردیاں آوازاں آ رہی ہیں آپ دی والدہ نے آپ دے والد گرامی حضرت غیاث الدین سنجری رحمت اللہ علیہ نے پوچھیا عرض کی تھی حضور میں نو اپنے وجود جو اللہ ہو تے کلمہ طیبہ دیاں آوازاں آدیاں نے تے آپ دے والد گرامی نے فرمایا کہ جڑا بچہ تو ہاڑے شکم دے اندر ہے نا اللہ دا کو ولی تشریف لگے آن والا ہے باپ بھی سید ماں بھی سید آپ نجیب الطرفین سید سن آپ دی والدہ فرما دی نے کہ جس والے خواجہ صاحب دے والد گرامی نے میں نے دسیا کہ کوئی اللہ والا تے کوئی اللہ دا ولی ساڑھی گھر پیدا ہون والا ہے تے فرما دیا اس دن تو بعد میں اپنے آپنا اور گناہوں تو محفوظ کر دی جا رہی گرامی قدر حضرات جس والے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اپنی امی جان دی گودی میں تشریف لے کے آئے ویلا گزرتا جا رہا ماں نے بڑی سونی تربیت کی تھی اپنے پتر دی میں پچھلے جمعۃ المبارک میں بھی غالباً عرض کیتا سی کہ تہجد پڑھنے والیاں جدو ماما ہوندیاں سن اللہ دا ذکر کرنے والیاں ماما ہوندیاں سن قرآن دیاں تلاوتاں کر کے تے محمد دی ذات درود پڑھ کے پتر نوں لوریاں دینے والیاں ماما ہوندیاں سن تے پتر بھی خواجہ اجمیری ورگے پیدا ہوندے سن جدو دیاں وال کٹان والیاں ماما آ گئیاں تے فلمہ تے کیبل تے ڈرامے دیکھنے والیاں ماما آ گئیاں
اس تو بعد خواجہ اجمیری ورگے پتر جمنا بند ہو گئے. اج بھی ماں تقوی والی ہوئے، پرہیزگار ہوئے، تہجد گزار ہوئے، اللہ والی ہوئے. خواجہ معین الدین چشتی اجمیری تے دوسرا نہیں جمنا، پر خواجہ دا غلام تے کو آوے آوے. اج بھی ماں تقوی والی ہوئے، پرہیزگار ہوئے، اللہ والی ہوئے تے خوف خدا رکھن والی ہوئے تے پتر دی تربیت چنگی کرے. اج بھی حضور دا نوکر پیدا ہوندا ہے. گرامی قدر حضرات، جس ویلے آپ چلن پھرن دے قابل ہوئے، ایک دن سارے محلے تے بچے کٹھے ہو کے آگے کہنے لگے معین الدین آج ذرا آپ رل کے کھیڑیے. تے آپ فرمان لگے جاؤ چلے جو میں کو دنیا تے کھیڑن آیا، میں کو دنیا تے کھیڑن واسطے آیا. انہاں پوچھا تُسی دنیا تے کی لینا آئے ہو؟ آپ نے فرمایا، اللہ نے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. اللہ نے انسان تے جن تے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے. اسی دنیا تو کو کھیڑن واسطے نہیں آئے، بلکہ اسی اللہ دا ذکر کرنے واسطے آئے ہیں، اپنے مالک نو راضی کرنے واسطے اسی دنیا تے آئے ہیں. عزیزان محترم، آپ نو غریب نواز بھی کیا جاندا ہے، غریباں نو نوازن والے. آپ دا اے لقب ہے، آپ دا لقب کس والے مشہور ہویا؟ میں سناواں جے بولو سبحان اللہ. بلا کسے لمبی چوڑی تمہید تو میں اپنی بات دا آغاز کر لے، کیونکہ جمعۃ المبارک دے اندر وقت بڑا قلیل ہوندا تے گل بڑی طویل ہوندی ہے. میری کوشش اے ہوندی ہے کہ میں مختصر وقت دے اندر جامع گفتگو کراں. تو ایک واری سارے بولو سبحان اللہ تے چلیے خواجہ صاحب دے مزار تے بھائی. آدھا لقب غریب نواز، غریباں نو نوازن والے. یہ لقب کدوں مشہور ہویا آپ دا؟ نوجوانوں کتابت اندر ملدا عید دا دیاڑا خواجہ معین الدین چشتی اجمیری اپنے والد دے نال عید دی نماز پڑھن جا رہے. آپ جس ویلے بازار تے گزردے آپ دی نظر پئی ہے ایک چھوٹا جا بچہ ہے، اوندا کپڑے بھی پھٹے نے، اوندا والا وچ دھول ہے، اوندا پیراں چ جُتی بھی ٹٹی ہوئی پئی ہے. آپ دے قریب آ کے فرمان لگے اج تے عید اج نویں کپڑے کیوں نہیں پا کے آیا، اج تے عید آ دیاڑا نویں جُتی کیوں نہیں پا کے آیا، اج کو تیاری کر کے نہیں آیا. بچے دی آنکھاں چ موٹے موٹے اتھرو آ گئے، رو کے کہنے لگا نویں کپڑے او ہوندے نے جنہاں دے باپ ہوندے نے، تیاریاں او کردے نے، رسل تے خوشبوواں او لگاندے نے، جنہاں دیاں بہناں تے بھائی ویکھن والے آندے نے، نہا کے غسل کردے نے، جنہاں بچے دی ماواں زندہ ہوندیاں نے. میں اس واسطے کھڑا ہاں، میرا ہویا جو کوئی نہ، میرا باپ بھی کوئی نہیں، میری ماں بھی کوئی نہیں. خواجہ صاحب نے بچوں میں بازو کو پھڑے آئے، آپ اپنے گھر لے کے آ گئے. اپنی والدہ نے اگے ساری کہانی سنائی ہے. والدہ نے نویں کپڑے بھی دیتے، اسے بچے نو کھانا کھلا کے تیاری کر کے خواجہ صاحب دے نال پورے آئے. نوجوانوں میں کتابت پڑھے آئے، آپ نے سے غریب تے مہربانی کی دی ہے، اس واسطے آپ نو غریب نواز کیا جاتا. اس واسطے آپ نو غریب نواز کیا جاتا ہے، غریباں نو نوازن والے، غریباں تے مہربانیاں کرنے والے. بچے نو نویں کپڑے بھی دیتے، کھانا بھی دیتا، بچے نو نال عید دی نماز پڑھن واسطے لے گیا. ہولے ہولے یہ لقب آپ دا مشہور ہوتا گیا کہ آپ غریب نواز نے. جس ویلے آپ بغداد تو ہندوستان تشریف لے کے آئے تھے، یہ لقب مشہور ہوندا ہندوستان تک بھی پہنچ گیا کہ آپ غریب نواز نے. گرامی قدر حضرات، جس ویلے آپ جوانی دی پروان چڑھنا شروع ہوئے، باپ سید زادے سن تے اللہ والے سن تے بہت بڑے عالم دین سن. باپ نو خیال ہے کہ میں اپنے پتر نو بھی عالم بناواں، محمد دے دین دا علم پڑھاواں. دیکھے آگے اس والے نیشہ پور دے اندر بہت بڑا مدرسہ سی. دین دی تعلیم بہت زیادہ لوگ نیشہ پور دے اندر مدرسے جو حاصل کر دے سن. آپ دے والد گرامی نے آپ نو نیشہ پور مدرسے دے اندر داخل کروا دیتا. خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ جس ویلے نیشہ پور دے اندر آئے، آپ تعلیم حاصل کر رہے مدرسے دے اندر. میں کتابت پڑھے اس ویلے غزنویاں دی فوج نے اتھے حملہ کیتا اور سارے نیشہ پور نو تباہ تے برباد کر دیتا.
بہت زیادہ لوگ مارے گئے. ایک خبر ہولے ہولے مشہور ہوندی علاقے چ مشہور ہو گئی کہ نیشا پور دے اندر غزنویاں دی فوج نے حملہ کیتا تے سارے لوگوں نو ہلاک کر دیتا ہے. جس ویلے اس بات دا پتہ آپ دے والد گرامی حضرت غیاث الدین سنجری رحمت اللہ علیہ نو لگا تو باپ نو خیال آیا کہ میرا پتر بھی اتھے پڑھدا سی، میرا پتر بھی فوت ہو گیا ہونا ہے، کیونکہ بہت زیادہ تعداد دے اندر لوگ مارے گئے. باپ بغداد دے اندر ایہو دن رات خیال آندے نے تے سوچا آندیاں نے کہ پتر بھی میرا فوت ہو گیا ہونا ہے. اسے غم تے اسے دکھ دے نال آپ دے والد گرامی دا انتقال ہو گیا. مجھے دعا کرے کرو کسی دا جوان پتر نہ مرے. جوان پتر ہوندے نے تے ماپیاں دیاں اڈیکاں تے صدراں جوان ہو جاندیاں نے. وڈیرے باپ نو خیال آندا میرا پتر جوان ہوئے گا تے میرے جنازے دی چار پائی نو موڑنا دے لوے گا، میرے بڑھاپے دا آسرا تے سہارا بنے گا. دعا کرے کرو کدی کسی دا جوان پتر نہ بچھڑے. آپ دے والد گرامی پتر دے غم دے اندر ہی بغداد دے اندر انتقال کر گئے. لیکن آپ اس والے فوت نہیں سن ہوئے. جدو علاقہ تھوڑا جا سنبھلیا تو آپ نے لوگوں نے پوچھنا شروع کر دیتا کہ اے مدرسہ تے شہید ہو گیا ہے، ایتھے تے پڑھان والے بھی باقی نہیں بچے، کوئی اور بھی مدرسہ ہے جتھے جا کے میں دین دی تعلیم حاصل کر سکا. اے بھی یاد رکھیا جے اج کچھ لوگ اعتراض کر دے نہیں. ولی او ہوندا جڑا عالم ہوئے. ولی عالم ہوندا، جاہل بندہ کدی ولی نہیں بن سکتا. ہر ولی عالم ضرور ہوندا لیکن ہر عالم ولی نہیں ہوندا. جنہ اسلاف دے آج اسی ممبرہ تے بیٹھ کے ذکر کر رہے ہیں او عالم دین سن، جاہل نہیں سن. انہاں نے بڑیاں مشقتاں دے نال محمد دے دین دے علم نو حاصل کیتا. دسن والے نے دسیا کہ اس ویلے بغداد دے اندر جامعہ نظامیہ مدرسہ ہے، او غوث پاک دا مدرسہ. جامعہ نظامیہ اس ویلے موجود مدرسہ اتھ جا کے دین دی تعلیم حاصل کر سکنے. خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ جس ویلے جامعہ نظامیہ دے اندر آئے، شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ آپ نے کتاب وچ لکھیا، آپ فرماتے نے کہ 5 مہینے آپ غوث پاک دی صحبت وچ پڑھدے رہے نے. 5 مہینے تک خواجہ صاحب غوث پاک رحمت اللہ علیہ آپ دی صحبت وچ رہے نے تے ملاقات بھی ہوئی تے پڑھدے بھی رہے. اور ایک کتاب اندر میں اس طرح بھی پڑھیا کہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ غوث پاک دے بھانجے بھی لگ دے سن. رشتہ داری وچوں برادری وچوں غوث پاک خواجہ صاحب دے ماموں لگ دے سن. عزیزاں نے محترم 5 مہینے تعلیم اتھو حاصل کر کے تعلیم مکمل کر کے جس ویلے آپ اپنے گھر واپس آئے نا اپنی امی نو ملنے واسطے، توجہ ہے سارے دی، آپ اپنی امی نو ملنے واسطے آئے کہ باپ دا انتقال ہو چکا ہے. آپ دی والدہ نے آپ دی جائیداد دا بٹوارہ کیتا. آپ دے حصے دے اندر جائیداد دے اندروں ایک چکی آپ دے حصے بچ آئی اور ایک زمین دا ٹکڑا آپ دے حصے بچ آیا. آپ ہن اوتے کھیتی باڑی کر دینے، زمینداری کر دینے. ایک دن خواجہ صاحب رحمت اللہ علیہ اپنی زمینہ جو بیٹھے نے تھے، اس ویلے دے بہت بڑے مجذوب ولی حضرت ابراہیم کندوزی رحمت اللہ علیہ بہت بڑے مجذوب ولی سن اس ویلے دے. آپ خواجہ صاحب دے باغ دے قریب تو گزرے، انگوراں والا باغ سی، ان دے قریب تو گزرے تے خواجہ صاحب نے دیکھا کہ اللہ دا ولی لگ دا ہے. خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ نے ابراہیم کندوزی نے باغ دے اندر بٹھا دیتا. آپ نے ٹھنڈے پانی دا پیالہ بھی پیش کیتا، انگوراں دا گچھا بھی پیش کیتا. خواجہ ابراہیم کندوزی نے جس نے ایک انگور بھر کے منہ وچ ڈالے آئے، آپ نے بڑے متفرے آئے، آپ نے اپنی جیب دے ہاتھ مار کے سو روٹی دا سکا ٹکر باہر کڈے آئے. روٹی دا سکا ٹکر کر کے آپ نے خواجہ صاحب نے دیتا ہے. خواجہ صاحب فرماتے میں روٹی دا سکا ٹکر کھا رہا ہوں، میرا بات روشن ہو گیا. مینوں اے پتہ نہیں لگتا میں زمین تے وسنا وا کے آسمان تے وسنا. روٹی دا سکا ٹکر کھادا، باطن روشن ہو گیا. فرماتے نے انی روحانیت میری ود گئی کہ میں نو سمجھ نہیں آ رہی کہ میں زمین تے پیا واسنا کہ آسمانہ تے پیا واسنا وا.
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں آپ نے کسی نے دسیا کہ فلاں علاقے دے اندر کہ بہت بڑے اللہ دے ولی نے اکو نگاہ کر دینے تے انسان نو ولی بنا دے دینے ولایت دیاں ساری منزلہ اکو نگاہ نالی پار کروا دے دینے حضرت خواجہ حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ کچھ لوگ انہوں ہارون پڑھ دینے لیکن اے ہارون لفظ نہیں اصل لفظ ہارون ہارون علاقے دا نام سی خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ آپ دے متعلق خواجہ صاحب نو کسی نے دسیا کہ بہت بڑے اللہ دے ولی نے ایک کو نگاہ کر کے تے ولی بنا دیندے نے خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ ٹورے ٹورے ہارون دے علاقے وچ آئے جس والے ٹورے ٹورے حضرت خواجہ عثمان ہارونی دی بارگاہ دے اندر آ گئے حضرت خواجہ عثمان ہارونی جس والے متھے والے بیٹھے آئے خواجہ صاحب دے متھے دے اندر ولایت دا نور بھی چمکدا متھے دے اندر ولایت دا نور بھی چمکا مار لائے خواجہ عثمان ہارونی نے بیٹھے آئے دی ولایت دی امانت میرے کو اللہ نے انہوں امانت لائے واسطے بھیجیا دی ولایت دی امانت میرے کو لے خواجہ صاحب نے دیکھا کہ متھے تے ولایت دا نور پہ چمکدا ہے تے آپ فرماتے نے اس والے میں دیکھیا کہ جڑی او ابراہیم کندوزی نے روٹی دا ٹکر دیتا تے کھادا سی نا آپ نے او دا اثر حالے بھی آپ کے اندر موجود سی فرماتے نے کہ مرشد نو سمجھ لگی کہ ادا حصہ میرے کو لے تے اللہ نے انہوں حصہ لین واسطے میرے کو بھیجے ہے ولایت دا حصہ نور دا حصہ عزیزان محترم خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ آپ نے خواجہ صاحب نو مرید فرما لیا بیعت کر لیا جس والے آپ بیعت ہوئے نا مرشد نے فرمایا اے وظیفہ پڑھ او میرا حجرہ اتھ جا کے نالے اے وظیفہ پڑھ تے نالے مراقبہ کر بولو سبحان اللہ آج تے او بولے گا سبحان اللہ جنہوں ولیاں نال پیار ہے آپ نے مرشد نے فرمایا کہ سامنے حجرے چ چلا جا تے اتھے بیٹھ کے اے ورد وظیفہ کر تے نالے مراقبہ کر جس والے آپ مرشد حکم تے اتھے تشریف لے کے آئے اور مراقبہ مکمل کیتا ورد وظائف مکمل کیتے تے مرشد دی بارگاہ چ دوبارہ حاضر ہوئے مرشد کے سامنے اتحیات کی شکل چ بیٹھ گئے عرض کی تھی حضور میں مراقبہ اور وظائف مکمل کر کے آ گیا مرشد نے فرمایا آسمان والے ویکھ جس والے آسمان والے ویکھیا تے عرض کی تھی حضور مینوں او عالم ارواح پہ نظر آوندا ہے مرشد فرمایا ہن زمین والے ویکھ عرض کی تھی حضور مینوں تحت الثری نظر آ رہا ستے زمیناں بھی مینوں نظر آ رہی ہیں مرشد ویکھ کے فرماتے نے حالے کم نہیں بنیا او بولو سبحان اللہ حالے کم نہیں بنیا مرشد نے فرمایا انج کرو انی مرتبہ سورہ فاتحہ شریف پڑھو انی مرتبہ سبحان اللہ شریف پڑھو ورد وظائف دس کی آپ نے فرمایا دوبارہ پھر مراقبہ کر کے آؤ دوبارہ پھر مراقبہ کر کے آؤ مرشد اس تو بھی اتلے مقام تے مرید نو لے کے جانا چاہتے نہیں اس تو بھی اوپر والی منزلہ مرید نو طے کروانا چاہتے نہیں جس والے حضرت خواجہ معین الدین چشتی جی میری رحمت اللہ علیہ دوبارہ حجرے دے کرے آ گئے آپ نے مراقبہ مکمل کیتا مرشد دی بارگاہ دوبارہ حاضر ہو گئے مرشد کے سامنے اللہ ہی آپ دی شکل جو بیٹھ گئے مرشد نے اپنی تو انگلیاں انج کر کے بخانے آنے فرمایا معین الدین میری انگلیاں دے درمیان چ ویکھ لے جس والے خواجہ صاحب نے مرشد یہ انگلیاں دے درمیان تے ویکھے آئے تے تڑپ کے کہنے لگے بابا جی مینوں 18,000 تو عالم نظر پاؤ دے 18,000 عالمین نظر آ رہے ہیں 18,000 مخلوقات پہ نظر آ دیا نے مرشد نے فرمایا ہون تیری گل بن گئی بھائی ہون تیری گل بن گئی اس آواز میں یا جان فرما دے نے ہر مشکل دی کنجی
مشکل روے نا مرشد فرمایا ہون تیری گل بھی بن گئی ہے. پھر آپ 20 سال دا عرصہ اپنے مرشد دی بارگاہ چ رہے. 20 سال مرشد دی خدمت کر دے رہے. یاد رکھیا جے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ تاتے بے ریا. آپ ارشاد فرماتے ہیں کہ کسے اللہ والد دی محفل چ ایک گھڑی دا بیٹھ جانا 1000 سال دی عبادت نالوں افضل ہوندا ہے. کسے اللہ والد دی محفل چ ایک گھڑی بیٹھ جانا 100 سال دی 1000 سال دی بے ریا عبادت نالوں افضل ہوندا ہے. اور بزرگ ارشاد فرماتے ہیں کہ نیکی کرن نالوں نیکاں دی صحبت وچ بیٹھنا افضل ہوندا ہے. نیکی کرن نالوں نیکاں دی صحبت وچ بیٹھنا زیادہ افضل ہوندا ہے. اور برائی کرن نالوں بریاں دی محفل وچ بیٹھنا زیادہ برا ہوندا ہے. بریاں دی محفل وچ بیٹھنا برائی کرن نالوں بھی زیادہ برا ہوندا ہے. عزیزاں نے محترم مرشد گرامی دی بارگاہ چ آپ خدمت کر رہے, مرشد کو فیض حاصل کر رہے. مرشد نے فرمایا چل ہن حج کرنے واسطے چلیے. جس ویلے اس ساری منزلہ طے کروا لیاں, باطن پاک کر لیا, اس مقام تک پہنچا دیتا تے فرماتے ہیں چلو ہن حج کرنے واسطے چلنے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام مرشد نال آپ حج کرنے واسطے تشریف لے کے آئے. جس والے خانہ کعبے پہنچے نا, مرشد نے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے کعبے کے سامنے کھڑا کیتا رو کے عرض کی یا اللہ میں اپنی عبادت پیش نہیں کردا, عرض کی یا اللہ میں اپنی عبادت اپنے وظائف پیش نہیں کردا, عرض کی یا اللہ میری ساری زندگی دی کمائی معین الدین, عرض کی یا اللہ میں معین الدین لے کے آ گیا, عرض کی یا اللہ انو قبول کر لے خانے کعبے وچوں آواز آئی جا جا قبول. خانے کعبے چ جا کے عرض کی مرشد نے مولا ساری زندگی دی میں نیکیاں پیش نہیں کردا, میں اپنی عبادت پیش نہیں کردا, مولا میں تیرے سامنے معین الدین نو پیش کرنا, میری ساری زندگی دی کمائی معین الدین ہے تے مولا میرے معین الدین نو قبول کر لے. کعبے وچوں آواز آئی قبول ہے. مرشد نے جا کے خانے کعبے چ بھی منظوری دلوا دیتی. خانے کعبے چ حاضری دے کے تے فرماتے نے چلو حج ہوگی ہن مدینے چلیے. جن نے مدینے جانا ہو تے بولو سبحان اللہ. چلو ہن مدینے حضور نے صلاۃ و سلام دی بارگاہ چلنے آ. جس والے مرشد گرامی نبی کریم دے روضے دے سامنے لے کے آئے تے آپ فرماتے نے معین الدین پترا نبی کریم سلام عرض کر لے. آجا معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نبی کریم دے روضے دے سامنے کھڑے ہو گئے تے آپ کہنے لگے السلام علیکہ یا سید المرسلین. نبی کریم دی بارگاہ تے آواز آئی ہے, سرکار دے روضے وچ آواز آئی ہے وعلیکم السلام یا کتب المشائخ. اے مشائخ دے کتب تینوں بھی سلامی ہوئے, تینوں بھی سلامی ہوئے. مرشد نے پڑھ کے خواجہ صاحب نے سینے لے نال لایا تے روضے پر میں پترا تیری گل بن گئی, تیری گل بن گیا, تیری گل بن گئی پتر کملی والے بھی تینوں قبول فرما لیا. حضور فرمایا وعلیکم السلام یا قطب المشائخ, اے مشائخ دے قطب تینوں بھی سلام ہوئے. کعبے تو بھی منظوری دلوا دیتی مرشد نے تے مدینہ طیبہ نبی پاک دی بارگاہ تو بھی منظوری دلوا دیتی. اینو ولی کیا جاندا ہے, اینو ولی کیا جاندا ہے. پہلے انسان فنا فی شیخ ہوندا ہے, اپنے مرشد دی محبت دے اندر گم سم ہو جاندا ہے, جدھر ویکھدا نو مرشد نظر آوندا ہے. اے طریقت دی منزلانے, پہلی منزل طریقت دی ہوندی اونوں فنا فی شیخ کیا جاندا ہے. جدو انسان فنا فی شیخ ہو جاندا ہے تو دوسری منزل شروع ہو جاندی جنوں فنا فی رسول کیا جاندا ہے. پھر جدھر انسان ویکھدا نو کملی والے دے جلوے نظر آندے نے, حضور دی رحمت نظر آندی ہے. تو انسان فنا فی رسول ہو جاندا ہے تو مرشد بازو تو پکڑ کے اللہ دی بارگاہ پیش کر دیندا, پھر انسان فنا فی اللہ ہو جاندا ہے.
جدو انسان فنا فی اللہ ہو جاندہ پھر انسان فنا فی البقاء دے مقام تے پہنچ جاندہ دنیا تو چلا بھی جاوے تے داتا داتا تے فرید فرید ہوندی رہندی تو انسان بقاء دے مقام تے پہنچ جاوے کامل مرشد اللہ والے انسان دے بازو تو پکڑ کے اللہ دی بارگاہ پیش کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس والے آپ مرشد دی بارگاہ تے منظوری ہوگی اللہ دی بارگاہ تے منظوری ہوگی حضور علیہ السلام دی بارگاہ تے منظوری ہوگی آپ بغداد دوبارہ تشریف لے کے آئے ایک دن رات سوتے تے کملی والے خواب وچ آ گئے دعا کرو کدی کملی والا ساڈے خواب وچ بھی آ جائے نبیاں دا سلطان ساڈے تے بھی مہربانی کرنے واسطے آ جائے کیندا کیندا جی کردا حضور آ جان سبحان اللہ تو آؤ سارے مل کے کملی والے دی بارگاہ وچ عزت کرنے کملی والے اسی سارے بیٹھ کے تیری بارگاہ وچ اکھیاں بچھا کے بیٹھے کملی والے کدی ساڈے محلے بھی آ جا کبھی جدہ کھائیے جڑا کملی والے دے لنگر تے پڑھے سنی ماں دا پتر تے پڑھے گا انشاءاللہ بھائی اپنے ہاتھ بلند کر لو اور کملی والے دی بارگاہ چ ارمغان نیاز پیش کرو ہو سکتا ہے اج ایتھے بیٹھ کے ترلا مارے تے قسمت جاگ جا کملی والا تشریف لے کے آ جائے سارے ہاتھ بلند کر کے آکھیا جے کبھی آو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے فرمایا معین الدین عرض کی جی کملی والے فرمایا ہندوستان چلا جا اسا تیری ڈیوٹی ہندوستان لگا دیتی ہے ہندوستان تیری ڈیوٹی لگ گئی عرض کی کملی والے میں تے ہندوستان کا دی ویکھیا ہی نہیں تے مینوں کی پتہ ہے نبی پاک نے فرمایا فکر کیوں کرنا حضور علیہ السلام نے فرمایا رکھنا میرے ہتھاں تے ہاتھ سرکار نے اپنے ہتھاں تے ہاتھ رکھائے تے اوتھے بیٹھے سارے ہندوستان دی سیر کروا دیتی میں رکھنا میرے ہاتھ نبی کریم علیہ السلام آپ نے ڈیوٹی لگا دیتی آپ جس ویلے ٹردیں ہندوستان والا آ رہے جس ویلے آپ لاہور پہنچے نا داتا صاحب دے مزار تے پچھلے جمعۃ المبارک میں عرض کیتا سی جس ویلے آپ ٹردیں حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ نے مزار تے پہنچے تو آپ نے 21 دن یا 40 دن دا چلہ فرمایا داتا صاحب دے مزار تے چلہ فرما کے جس ویلے داتا صاحب نے فرمایا جاؤ اساں تہانوں ہندوستان دا کتب بنا دیتا ہے ہندوستان چلے جاؤ آپ نے داتا صاحب رحمت اللہ علیہ آپ نے فیض عطا فرمایا روحانیت مزید عطا فرمائی لوگ کہتے ہیں ولیاں دے مزاراں تے کی مل رہا ہے مزاراں تے جائیں کی مل رہا ہے داتا صاحب دے مزار تے آکے قدمہ والے پاسے خواجہ صاحب نے چلہ کیتا تے خواجہ صاحب نے بھرپور داتا صاحب نے مزید کیتا تے فرمایا جاؤ تو ہانو اسی ہندوستان دا کتب بنا دیتا جس والے آپ داتا صاحب دے مزار چل نکلے تے آپ پڑھتے جا رہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا کی سارا ہندوستان چلے جاؤ تو ہنو ہندوستان دا کتب بنا دیتا گیا ہے خواجہ صاحب ٹوڑنے جس والے ہندوستان آئے اس والے پارٹیشن نہیں سی ہوئی انڈیا اور پاکستان دا بٹوارہ نہیں سی ہویا یہ سارا ہندوستان اور کفرستان سی خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ ٹوڑنے ہندوستان پہنچے تھے آپ نے جا کے ڈیرہ لگایا انا ساگر دریا دے بالکل کنارے جو تھے انا ساگر دریا دے کنارے تھے خواجہ صاحب نے ڈیرہ لگا لیا اس والے ہندوستان دے اندر بڑا ایک اکھڑ مزاج بادشاہ سے جدہ ناسی پرتھوی راج اس والے بادشاہ سے ہندوستان دا
جس والے آپ نے آ کے ہندوستان دے اندر انا ساگر دریا دے کنارے تے ڈیرے لگائے سارا دن خواجہ صاحب رحمت اللہ علیہ انا ساگر دریا دے کنارے تے بیٹھے رہے شام دا ویلا ہویا بادشاہ دے سپاہی بادشاہ دے گھوڑے لگے آ گئے بادشاہ دے بادشاہی فوٹ لگے آ گئے آگے کہنے لگے بابا اے تو اٹھ جائے بادشاہی عشق والے اے بادشاہ دے گھوڑے بیٹھ رہے نے اے بادشاہ دے اونٹ بیٹھ رہے نے جے بیٹھنا تے دور لگے بیٹھ جائے خواجہ صاحب فرماتے تسی گھوڑے میں بٹھا لے سانوں بھی بیٹھا رہنے دے کہنے لگے بابا نا اے بادشاہ دے گھوڑے بیٹھ رہے نے خواجہ صاحب اٹھ کے لگے جا رہے تے فرماتے بٹھا لو بیٹھے ہی بیٹھے رہن گے پھر تے تسی زبان اللہ گھر جا کے بولے آجے بیٹھے ہی رہن گے ولی دی زبان چو نکل گیا آپ ٹورے ٹورے جا کے دور ڈیرے لگائے رات گدری جی میں گدری صبح دا ویلا ہویا تے بادشاہ دے سپاہیوں اونٹ دے گھوڑے اٹھان دے نہیں اٹھ دے ہی نہیں بابے راتی فرمایا نا بیٹھے ہی رہن گے بیٹھے ہی رہن گے سارے سپاہی کٹے ہو گئے تے پرتھوی راج بادشاہ دے کول آگے آکے کہنے لگے کہ اسیں راتی گھوڑے بٹھائے نے تے اوتھے ایک درویش آیا سی تے انہوں اسی اٹھایا تے انہیں آکھا گھوڑے بیٹھے ہی رہن گے تے انہوں اٹھ دے ہی نہیں تے بادشاہ نے آکھا جنہیں بٹھائے نے جا کے وہ دا ترلائی کرو وہی اٹھا سکتا ہے جنہیں بٹھائے نے جا کے وہ دا ترلا کرو سارے سپاہی کٹھے ہو کے آگے تے خواجہ صاحب دی بارگاہ چ ہاتھ جوڑ کے کہنے لگے جی وہ تے اٹھ دے ہی نہیں وہ تے اٹھ دے ہی نہیں آکے ترلا کیتا منت کیتی فرمایا جاؤ اٹھ پہن گے جس لئے آگے گھوڑے اٹھائے تے انہوں نے گھوڑے تے اونٹ اٹھ کے کھڑے ہو گئے گرامی قدر حضرات اے او اللہ والے انہاں دی زبان چو جیڑی گل نکل جائے رب میں پوریاں فرما دیتا ہے کیونکہ انہاں دی یاری ڈائریکٹ اپنے مالک نہ ہوندے لے چلا میاں محمد بخش دربارو تے اچھا نہ بولا جی کدھر نظر نہ لاگ جائے ہاتھ بالکل نہ چکا جماعت کدھر کوئی شہید نہ ہو جائے تھوڑے بچوں تمیہ تاں فرما دینے سچے مرد سچے مرد صفائی والے کچھ کون زبانوں مولا پاک من داروں اے پکی خبر سانو کہ اٹھا لو اٹھ پہن گے جس والے ہندوستان سے پاکستان دا بٹوارا ہونا سی نا اس والے ایک انگریز وائس رائے آیا یعنی پارٹیشن کران واسطے جس والے پارٹیشن کرا کے تو انہیں اجمیر شریف دے علاقے چاہیا تھے انہیں دیکھا کہ بہت زیادہ لوگ چادرہ لے کے جا رہے خواجہ صاحب دے مزار والے تے نالے لنگر تقسیم ہو رہے لوگ دھڑا دھڑ خواجہ صاحب دے مزار والے جا رہے اس انگریز وائس رائے نے دیکھا تھے کہ اس نے پوچھا کہ یہ لوگ سارے ادھر جا رہے ہیں ادھر کیڑے بادشاہ دا محل ہے اتھے کیڑے بادشاہ دا محل ہے جتھے سارے لوگ جا رہے تے جوک در جوک جا رہے جس والے او وائس رائے اندر گیا نا انہیں دیکھا انہوں خیال ہے میں جا کے دیکھاں تے صحیح اندر ہے کی انہیں اندر جا کے دیکھا تے اندر دیکھ قبر ہے سارے لوگ قبر تے بیٹھے نے کوئی نفل پڑھ رہے کوئی قرآن دی تلاوت کر رہے کوئی سورہ یاسین دی تلاوت کر رہے کوئی لنگر پکا رہے کوئی کھا رہے کوئی تقسیم کر رہے جس والے او ہندو وائس رائے جس والے واپس گیا نا پارٹیشن کروا کے تو انہیں پھر اپنا سفر نامہ لکھا انہیں کی کتاب لکھی جنہا سفر کیتا اس دے متعلق اس سفر نامے نو لکھدا جس والی اس مقام تے آئے نا جدو او اجمیر شریف کے آسی خواجہ صاحب دے مزار تے انہیں اپنے سفر نامے میں لکھا کہ میں اجمیر ہندوستان چ بے کے آیا ایک قبر لوگوں دے دلوں تے حکومت بھی کر دیئے ایک قبر ہے جنہی لوگوں دے دلوں تے حکومت بھی کر دیئے گرامی قدر حضرات خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا چلو اٹھاؤ تے اٹھی پہن گئے
آپ نے انا ساگر دریا دے کنارے چونکہ ڈیرے لگائے سن اس بادشاہ نو پتہ لگا پرتھوی راج نو کہ کوئی اللہ والا ہے کوئی درویش ہے تو لوگ دھڑا دھڑ ان دے ہتھاں تے بیعت بھی کر رہے تھے حضور علیہ السلام دا کلمہ بھی پڑھ رہے انہیں کہا کسی طریقے دے نال نا اس بابے نو اس انا ساگر دریا دے کنارے تو اٹھا دیو کدھر دور بھیج دیو انہیں پیغام بھیجے خواجہ صاحب واسطے او دی فوج دے سپاہی آئے تے آکے کہنے لگے بابا جی اے جڑا انا ساگر دریا ہے نا ان دے اندر ہندو آپ بھی آکے پانی بھی پیندے سن اتھو اپنی سواری نو پانی بھی پلاندے سن اور آکے انا ساگر دریا دے وچ غسل بھی کردے سن تے ہندو انہوں بڑا متبرک پانی سمجھے سن وہ سمجھے سن کہ جڑا انا ساگر دریا وچ نہا لوے ان دے سارے گناہ دھل جاندے ہیں انہوں دا عقیدہ ایسا ہے بڑا پاک تے بڑا مطہر پانی سمجھے سن انا ساگر دریا دا آکے کہنے لگے کہ بابا جی اتھوں اٹھ جو بادشاہ دا حکم ہے کہ دور جا کے ڈیرے لگا لو تے بادشاہ نے آکھا اندہ پانی بھی بند کر دو اندہ پانی بند ہوئے گا آپ ہی بابا پیاسا دوڑ جائے گا کسی دھائر نو علاقہ چھوڑ جائے گا سپاہیاں نے اٹھایا تے آکھا بابا جی تو ہڈا پانی بھی بند تے اتھے بیٹھنا بھی بند بادشاہ دا آرڈر آگے جس والے بادشاہ دے سپاہیاں نے خواجہ صاحب نے اس انا ساگر دریا دے کنارے لے اٹھا دیتا آپ دریا تو بابا پس جانے لگے آپ نے فرمایا سارا پانی بھی بند کر دیتا ایک لوٹا پانی دا دے دے ایک لوٹا پانی دولا دے دے کہنے لگے بابا جی ایک لوٹا بھر کے لایا جا اب تو بعد پانی بھی اجازت کوئی نہیں خواجہ صاحب نے ایک ہی لوٹا بھریا لیکن سارا دریائی بند کر لیا خواجہ صاحب لوٹا لگے جا رہے سارا رولا پیدا رہ گیا سارے ہندو ایک لگے لگا کر رہے ہیں کہنے ہزارہ سال گزر گئے کبھی انا ساگر دریا کا پانی خشک نہیں آیا لوگ ایک دوسرے لگا کر رہے ہیں کہنے کہ بابا سارا دریا لوٹا جو بھر کے لگے ہزارہ سال گزر گئے ات کدی خشکی نہیں ہویا لوگ کہنے لگے ایک بابا آیا وہ سارا لوٹے جی پر کے لے گیا آکھا ایک لوٹا دے دے دیو انہیں آپس سے مشورہ کیتا چلو ایک لوٹا مانگ دینا ایک لوٹا پانی دا بھر کے دے دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں بادشاہ پرتھوی نو پھر جا کے خبر دیتی کہ اوت دریائے خشک ہو گئے لوگ اکٹھے ہو کے پھر خواجہ صاحب دی بارگاہ چاہے آکے کہنے لگے بابا جی اوتے خشک ہو گیا ہے تے مہربانی فرماؤ آپ ٹورے ٹورے انا ساگر دریا دے کنارے تے آئے تے آپ نے لوٹا جڑا بھریا سی نا اس دریا جو اٹھیلیا تے دریا پھر چلنا شروع ہو گیا تے آپ فرماتے نے دیکھ لو لوٹا لیا سی تے لوٹا ہی واپس کر دیتا ہے ایک لوٹا لے کے گیا سا تے اساں او بھی تانوں واپس کر دیتا ہے گرامی قدر حضرات خواجہ صاحب رحمۃ اللہ علیہ آپ نے پانی بند کر کے بھی دیکھ لیا آپ نے اتھوں اٹھا کے بھی دیکھ لیا گیا کہ کس طرح آپ دا رستہ روکا جائے چونکہ آپ دے ہاتھاں تے لوگ مسلمان ہو رہے حضور علیہ السلام دا کلمہ پڑھ رہے خواجہ صاحب رحمۃ اللہ علیہ آپ تے ہر حربہ استعمال کیتا جا رہا بادشاہ نے ایک بندے دی ڈیوٹی لگائی ان دا نام سی رام دیو انہیں کہا رام دیو جا کے نا تو بابے دی صحبت وچ بیٹھنا ہے تے بابے کول بیٹھ کے تے بابے دے عیب تلاش کرنے نے بابے دے عیب تلاش کر کے لیامی تے اسی بابے دے عیب لوگوں دے سامنے عیاں کرانگے لوگوں دے سامنے بیان کرانگے تے کوئی بابے کول بیٹھے گا ہی نہیں اور رام دے ٹورے ٹورے آکے مسلمانہ والا بھیج بنا کے بابا جی دی محفل وچ بیٹھ گیا تے بابا جی گلاں کی پہ کر دینے اپنے مریداں نوں فرما دینے او پڑھو نماز پڑھیا کرو روزے دی پابندی کریا کرو اللہ اللہ کریا کرو بھکھیاں نوں کھانے کھلایا کرو تے پیاساں نوں پانی پلایا کرو او بندہ ہن کول بیٹھا تے انہوں خیال آوے مینوں تے بادشاہ نے کلیا سی کوئی عیب لب کے آویں کوئی عیب لب کے آویں تے خواجہ صاحب نے او دے والے ویکھیا تے فرماتے نے تو ذرا میرے قریب آنا جس ویلے خواجہ صاحب دے قریب آیا تے آپ فرمان لگی عیب لبن آیا سے کوئی عیب لبے ہی کہ نہیں لبیا کوئی عیب میرا نظر آیا کہ نہیں آیا ہاتھ جوڑ کے کہنے لگا بابا عیب تے اوندا لبا جدے وچ عیب ہووے میں ویکھیا تیرے چ تے عیب ہی کوئی نہیں تے کہنے لگا بابا مینوں بھی محمد دا کلمہ نہیں پڑھا دیندا مینوں بھی اپنے نبی دا کلمہ پڑھا دے
خواجہ صاحب نے اس رام دیو نو کلمہ پڑھایا تے آپ نے اندھا نہ رکھا محمد عبداللہ، محمد عبداللہ نہ رکھ دیتا۔ بادشاہ پرتھوی راج نو پتہ لگیا کہ وہ جڑا رام دیو بھیجا سی انہیں بھی کلمہ پڑھ لیا، انہیں 3-4 بندے دی ہور ڈیوٹی لگا دیتی، کہنے لگا تسی گروپ بن کے جاؤ تے جا کے بابے نو قتل کر دیو، نہ رہے گا بانس تے نہ بجے گی بانسری، نہ بابا آپ رہے گا تے نہ دین دی تبلیغ کرے گا۔ جنہاں لوگوں دی انہیں ڈیوٹی لگا کے بھیجا، وہ خواجہ صاحب دی محفل وچ آ کے بیٹھے نے، آپ اپنے مریداں نو واز فرما رہے، گفتگو ارشاد فرما رہے، تے گفتگو کرنے آپ فرما دے تم ہی میرے قریب آ جا، تم ہی آ جا، تم ہی آ جا، تم ہی آ جا، سارے بندے قریب بلا لے تے آپ فرمان لگے مینوں مارن آئے او بولو سبحان اللہ، میں کیڑا کڑیا ورتا تے تسی بولو کوئی سبحان اللہ۔ ماشاءاللہ بڑی دور دراز تو مہمان تشریف لے کے آتے ہیں تواڈے کول، ماشاءاللہ بھائی پھر تو پورا قافلہ 8 10 12 15 بندے آئے بیٹھے نے، ہنجرائے کلام تو دوست آئے بیٹھے نے، چونیاں تو ماشاءاللہ شوق صاحب تشریف لے کے آئے نے، پتوں کی تو الحمد ٹاؤن تو دوست تشریف لے کے آئے نے، ٹیم موڑ تو آئے نے، بائی چک تو لوگ تشریف لے کے آئے نے۔ میں کندا ذکر کراں، اے لوگ جان لگے میں نے علامہ دے کے جان گے کہ اسی تے سنیا سی کہ ویرم والے بڑی سبحان اللہ بول دے نے، پر تواڈے کول تے بول دے ہی نہیں، اے ہن تواڈی بھی عزت دا معاملہ، ہاتھ چا کے بولو نا سبحان اللہ۔ اپنے اپنے علاقے تے جان تے جا کے گواہی دین کہ ویرم والے واقعی سننا جان دے نے ماشاءاللہ۔ دوست نظام پورے تو بھی قافلہ لے کے آئے نے، اللہ سب دا آنا جانا قبول فرمائے، جے جاگ دے تو موڑ واپس لے چلنا بھائی، اے گل پلا میں کی پہ کردا سا، واہ میری لنگر کھان والی کو کتنا گل کراں تو ہی تے کرو نیندر پوری کرنا آئے ہو ہیں۔ بابا جی نے انہاں لوگوں نے قریب بلایا تے آپ فرماتے نے مینوں مارن واسطے آئے سو، قتل کرنا ہے جے، تے وہ ہاتھ جوڑ کے کہنے لگے بابا تینوں کیوں پتہ ہے؟ فرمایا ولی نو ساریاں خبراں ہوندیاں نے، اللہ نے ولیاں نو اکھ دیتی ہوندی ہے، انہاں ہاتھ جوڑے تے کہنے لگے سانو بھی پھر کلمہ نہیں پڑھا لیندا ہے، سانو بھی اپنے نبی دا کلمہ پڑھا۔ بابا جی نے انہوں نے بھی کلمہ پڑھا تے آپ فرماتے ہیں جاؤ تسی حج کر کے آؤ، انہوں لوگوں نے حج کرن واسطے ٹوٹتا، میں کتابہ جو پڑھا ہے کہ اللہ نے انہوں نے ایسا مقام عطا فرمایا کہ وہ 40 سال خانہ کعبہ دی صفائی کر دے رہے مڑ کے، وہ واپس نہیں آئے، انہوں دا انتقال بھی خانہ کعبہ دے اندر ہویا جا کے۔ پرتھوی راج نو پتہ لگیا کہ جیڑے لوگ بھیجنا، جیڑا ہاتھ کنڈا استعمال کرنا وہ بھی ضائع ہو جاندہ ہے، جیڑے لوگ جاندے نے وہ بھی واپس نہیں آندے۔ ہون میں کی کرام، ہندوان دا ایک بہت بڑا جوگی سی، ان دا نام سی جے پال جوگی، بہت بڑے منتر جاندہ سی اور بہت بڑا ہندوان دا جوگی سی۔ انہیں اس جوگی نو پیغام بھیجیا کہ ایک بابا آیا ہے ساڑھے کو تے قابو نہیں آؤں تے تو بڑا بڑا جوگی ہے، آکے کوئی منتر پڑھ تے بابے نہ مقابلہ کر تے بابے نو اتھو دوڑا دے گئے۔ جے پال جوگی آگیا، انہیں کہا جی اے تے میرے بائیں ہاتھ دا کم ہے، میں دوڑا دیں گا۔ خواجہ صاحب نو پیغام بھیجا گیا کہ تیرا مقابلہ جے پال جوگی دے نال، بادشاہ دا تخت بھی بچھا دیتا گیا، اس جے پال دا بھی بیٹھن دا انتظام کیتا گیا، لوگ بھی سارے ہندو بھی کٹھے تھے، بابے دے مرید بھی کٹھے۔ جے پال جوگی جس ویلے بیٹھا تے خواجہ صاحب اپنے مریدوں نے فرماتے ہیں آؤ نظر پتہ کر کے آئیے، پھر آؤ پتہ کر کے جے پال جوگی دا، جس ویلے آپ تشریف لے کے آپ نے فرمایا ہاں بھی جے پال جوگی کی کرنا ہے تو؟ انہیں منتر پڑھیا تے منتر دے اندر منتر پڑھ کے انہیں جدا میدان سی، اس میدان دے اندر سپ نظر آ رہے، بہت بڑے سپ نظر آ رہے، اور اس سارے سپ خواجہ صاحب والے جا رہے۔ خواجہ صاحب نے اپنے ارد گرد ایک دائرہ لگا لیا، جیڑا سپ آندے اس دائرے تو اندر نہیں آؤں گا۔ یہ جڑے جادوگر ہوندے نے یہ اکھاں دی بندش کر دیندے نے، اکھیاں دی بندش ہوندی، انسان جدو دیکھ دے انہوں سپ نظر آندے نے۔ جس طرح حضرت موسیٰ علیہ السلام فرعون دے دربار چ گئے سن تے انہاں جادوگر نے رسیاں سٹ کے انہاں دے سپ بنائے سن، انہیں منتر پڑھیا تے سپ نظر آ رہے لوگاں نو، اور وہ سپ خواجہ صاحب والے آ رہے، آپ نے ارد گرد کی تار لگائی، دائرہ لگایا، جڑا سپ آندے دائرے دے باہر بیٹھ جاندا اندر نہیں آؤں گا۔ اندہ اے منتر رائے گا ہو گیا، انہیں کہا بابا کوئی گل نہیں میں دوسرا منتر پڑھ لینا۔ انہیں ان کر کے آسمان والے بیکھا تے آسمان تو آگ دے شولے خواجہ صاحب والے آ رہے، منتر پڑھیا، خواجہ صاحب نے ان کر کے آگ دے شولے والے بیکھا تے اوتھے بوئی دے جا رہے، جدھر بیکھ نے آگ دے شولے اوتھے بوئی دے جا رہے، وہ بھی منتر ناکام ہو گیا۔
नौजवानों से जे पा जोगी ने अपनी मुट्ठी बंद कर लिया, मुट्ठी बंद करके उन्हें मंत्र पढ़ के उठा, बाबा बस मेरी मुट्ठी बच गई। खाजा साहब ने अखियां बंद करके मुराकबा कीता है, अखियां खोल के फरमा दे ने गंगा जमुना दरियावां विच रेत लेके आया। जिसने जे पाल जोगी ने मुट्ठी खोली है उनके हाथों विच ओही रेत डिग दी है। खाजा साहब ने फरमाया तू ते मंत्र पढ़ ले, आजा हुण मेरी वारी है। आपने गल करके फैजान विच मुट्ठी बंद की है, मुट्ठी बंद करके फरमाया बस मेरी मुट्ठी बच गई है। उन्हें बड़े ही मंत्र पढ़े, कहने लगा बाबा मैनू नहीं पता की आपने मुट्ठी खोली है विच गुलाब दा फुल पे लगदा। उन्हें कहा जी मैनू नहीं पता, मैं बड़े मंत्र पढ़े ने, बड़ी परवाज की थी पर मैनू समझ नहीं आई किथों की लेके आया है। आपने मुट्ठी खोली ते गुलाब दा फुल खुशबू पी आवे। कहने लगा जी किथों लेके आए हो? आपने फरमाया मैं जन्नत चो लेके आया, जा सकेगा ते पता करेगा मैं की लेके आया। जन्नत विचों गुलाब दा फुल लेके आया। कहने लगा जी उस जन्नत जमा भी जाना होवे, फरमाया पढ़ मेरे नबी दा कलमा ते तेन भी जन्नत दा वारिस बना दे। पढ़ मेरे नबी दा कलमा, उन्होंने भी कलमा पढ़ाया। इस बर्रे सगीर दे अंदर, इस हिंदुस्तान दे अंदर, मैं पिछले जुम्मा भी गालबन अर्ज कीता सी कि नबी पाक खुद तशरीफ लेके नहीं आए तबलीग वास्ते ज़ाहरी तौर पे, इत्थे आके कलमे अल्लाह दे वलियां ने पढ़ाए नहीं। और मैं ये भी वजाहत कर दी थी कि कोई पंगी चरसी शराबी वली नहीं हो सकता। इहदा नबी पाक अलैहि सलाम दी शरीयत दा बागी होवे ते हुजूर दी शरीयत दा तारक होवे, जादूगर ते हो सकदा पर वली नहीं हो सकदा। वली ओही हुंदा है, वली ओही हुंदा जेड़ा नबी पाक अलैहि सलाम दी शरीयत दियां हद्दां ते पारेदारी करे, जेड़ा हुजूर दी शरीयत दे मुताबिक अपनी जिंदगी गुजारे। और बुजुर्ग इरशाद फरमाते ने कि जरूरी नहीं है कि जेड़ा वली होवे ओ तुहानू करामत दिखावे, करामत जरूरी नहीं है बल्कि इस्तिकामत जरूरी है। वली ओ होंदा जेड़ा सारी जिंदगी हुजूर दी शरीयत तो बाहर ना जावे, कोई भी सारी जिंदगी दे अंदर काम हुजूर दी शरीयत दे मुखालिफ ना करे। यही ती वलायत है। ख्वाजा निजामुद्दीन औलिया रहमतुल्लाह अलैह जिस वेले मुर्शिद ने ड्यूटी लगाई ना कि जाके दीन दा काम करो, ते एक दिन लोग इकट्ठे होके आगे कहने लगे बाबा जी तुसी अपनी कोई करामत ते विखाई नहीं, तू करामत विखाओ ते मनांगे। आप ट्विटर दोबारा फिर मुर्शिद दी बारगाह च हाजिर होए ते अर्ज की हुजूर लोग करामत पूछते ने, मैं केड़ी करामत विखावां लोगां नूं? मुर्शिद ने फरमाया बेटा उन्हां लोगां नूं जाके पुछी कि जिन्नी देर तो मैं तुहाडे कोल रहना कदी मेरा एक भी काम हुजूर दी शरीयत दे खिलाफ वेखिया जे? एक भी मेरा कौल, मेरा फेल, मेरा अमल हुजूर दी शरीयत दे खिलाफ नजर आया? जिस वेले आके लोगों ने एक गल की तो लोग आखा जी कोई भी काम तुहाडा शरीयत तो बाहर नहीं वेखिया, ते आप फरमाते ने इहदे तो वड्डी ते करामत ही कोई नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शरीयत तो बाहर ना जाना और हुजूर दी शरीयत दी हद्दां ते पारीदारी करना, यही ते सब तो वड्डी करामत है, यही ते इस्तिकामत है। अदीदा ने मोहतरम ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह आपने उस जयपाल जोगी नूं भी कलमा पढ़ाया, उन्होंने भी मुसलमान किया। हुण बादशाह वेखदा दा वेखदा ही रह गया, जेड़ा भी हथ कंडा इस्तेमाल करना सारे हथ कंडे रायगा हो गए। की करिए? बादशाह कहने लगा इस बस बाबे नूं अना सागर दरिया दे किनारे तो उठा दो, इत्थे नहीं बहन देना इहनूं। ओ जेड़ा रामदेव जिन्हें आगे बाबे दे हथां ते कलमा पढ़िया ते आपने ओदा नाम मुहम्मद अब्दुल्ला रखिया सी। उन्हें कहा बाबा जी तुसी इस तरह करो, आ करीब ही मेरी हवेली है ते तुसी मेरी हवेली च डेरा क्यों नहीं ला लेंदे? आप टुरे टुरे उस मुहम्मद अब्दुल्ला दी हवेली विच आ गए, आके उत्थे डेरा लगाया ते सारे मुरीदां एक दिन अर्ज कीती हुजूर जिधर वेखने सानू मंदिर नजर आउंदे ने, मस्जिद किधरे नजर ही नहीं आउंदी, ते आपां भी कोई मस्जिद ना बना लईए। आपने फरमाया मस्जिद कौन बनांदा? असी ते मुसलमान इत्थे पहले आए हैं, जे मुसलमान होंदा ते मस्जिद बनांदा, क्योंकि कुफरस्तान है इत्थे मंदिर ही बनने सन। आपने फरमाया कि ए मुहम्मद अब्दुल्ला दी हवेली दे एक पासे ना मस्जिद तामीर की जाए, इत्थे मस्जिद बनाओ, असी अल्लाह दा जिक्र इत्थे मस्जिद च बैठ के करया करांगे। अज कुछ लोग कहते हैं कि अल्लाह दे वलियां कोल जाएगी तो अपने आप को सजदे करवाते हैं। याद रखा जे वली सजदे अपने आप को नहीं करवाते,
ولی نال اپنے آستانہ دے مسجدہ بنا کے سجدے رب نو کروان واسطے آندے نے ولی اپنے آپ نو سجدے کروان نہیں آندے بلکہ ولی تے رب نو سجدے کران واسطے آندے نے کسے بھی اللہ والے دے مزار تے چلے جاؤ بابا بلے شاہ دے مزار تے جاؤ تے مزار دے نال مسجد میاں شیر محمد شریف پوری رحمت اللہ دے مزار تے جاؤ تے نال مسجد حضرت سخی سلطان باہو رحمت اللہ دے مزار تے جاؤ تے مزار دے نال مسجد بابا صاحب جاؤ تے مزار دے نال مسجد پتہ لگیا کہ جس اللہ والے جس اللہ دے ولی دے مزار تے آستانے تے جاؤ گے مزار دے نال مسجد ضرور ہوئے گی تے مسجد بنا کے لوگاں نو دسنا چاہتے ہیں کہ اسی اپنے آپ نو سجدے نہیں کرانا ہے بلکہ اسی تے اللہ دی بارگاہ چ لوگاں نو سجدہ ریز کرنا ہے اسی لوگاں نو رب دے سامنے جھکان واسطے آئے آپ نے فرمایا انج کرو مسجد بناؤ ہن آپ دے مرید مسجد بنا رہے ہیں بادشاہ پرتھوی راج نو پتہ لگیا کہ بابا تے مسجد بنا رہے ہیں ان دے مرید مسجد بنا رہے ہیں انہیں کہا انج کرو انہاں نو مسجد بنانا بند کر دیتی جاوے انہیں آرڈر دے دیتا انہاں کہا آگے بابا جی مسجد نہیں بنانی بادشاہ دا آرڈر ہے وہ چلے گئے تھے بابا جی مریدن فرمان لگے چلو دینے نہیں بنا دے راتی دیوے بال کے مسجد بنا لیا کرو یار رات نو دیوے بال کے ساڑھے تک دین ایمیں نہیں پہنچا بزرگاں نے دیوے بال کے مسجداں بنائیاں نے دیوے بال کے مسجداں بزرگاں نے بنائیاں فرمایا تسی رات نو دیوے بال کے تے مسجد بنا لیا کرو ہن آپ دے مرید رات نو دیوے بال کے تے مسجد بنا دے نے اس گل دی خبر پھر بادشاہ نو پہنچی کہ او تے رات نو دیوے بال کے پھر مسجد بنا دے نے بادشاہ پرتھوی راج کہنے لگا انہاں بابے دے مریداں تے تیل بند کر دیو نہ تیل ہوے گا نہ دیوے جلا کے دیوے بال کے مسجد بناون گے سارے بابے دے مریداں تے تیل بند کر دتا گیا ہے سارے مرید کٹھے ہو کے بابا جی دی بارگاہ چ آ گئے آگے کہنے لگے بابا جی بادشاہ نے تیل بند کر دتا دیوے کیویں بالاں دے مسجد کیویں بناواں گے آپ نے فرمایا شام ہو فرمایا ساڑی یاری اس مالک نہ لگ گئی ہے میں تے قبر چ چلا گیا تے میرے دیوے پھر بھی بل دے رہنے نے لے چلا میاں محمد بخت دربار تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ تے میاں تاں فرماندے نے جنہ عشق جنہ عشق نمازاں پڑھی ساڑی یاری اس مالک نہ لگ گئی ہے میں قبر بھی چلا گیا تو میرے دیوے بل دے رہنے نے اس واسطے میں تے پڑھا کرنا تاجدارا دینا وزیران دے تاجدارا دینا
دیاں آپ نے خبر ملی کہ 3 مجوسی رہندے نے تے او بڑی عبادت کردے نے اپنے مذہب دے مطابق مجوسی انہوں کیا جاندہ جڑے آگ دی پوجا کردے سن آگ نو اپنا معبود تے اپنا خدا سمجھتے سن انہاں لوگوں نے مجوسی کیا جاندہ آپ نے خبر ملی کہ 3 مجوسی نے تے او بڑا زہد تے تقوی کماندے نے اپنے مذہب دے مطابق کئی مہینے روزے رکھ دے نے ایک لقمہ کھا کے روزہ افطار کر دے تے پھر روزہ رکھ لیندے نے تے سارے دن آگ دی پوجا کر دے رہندے نے آگ بال کے رکھ دے نے آگ بجن نہیں دیندے خواجہ صاحب ٹورے ٹورے انہاں مجوسیاں دے قریب آئے تے آ کے فرمان لگے تسی آگ دی پوجا کیوں کر دے ہو آگ نو اپنا معبود تے اپنا خدا کیوں سمجھ دے ہو تو مجوسی بول کے کہنے لگے اسی اس واسطے آگ دی پوجا کرنے ہاں کہ آگ ساڑا معبود ہے آگ دی پوجا کریں گے تے سانو کل قیامت نو اے آگ ساڑے گی نہیں اس واسطے دی پوجا کرنے کہ آگ سانو ساڑے نہ آپ نے فرمایا بس ایڈی نکی دی گل تو پوجا پہ کری جاندے ہو ایڈی نکی دی گل پر آگ دی پوجا کری جاندے ہو کہنے لگے جی بابا جی یہ چھوٹی گل ہے آگ سانو ساڑے نہ اس واسطے اسی آگ دی پوجا پہ کرنے ہیں خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ نے اپنے پیرا دیا جتیاں مبارک اتار لیاں جتیاں اتار کے آپ نے اس آگ تے سٹ دیاں نے او مجوسی بھی دیکھ رہے بابا جی بھی دیکھ رہے آپ نے جتیاں تھوڑی دیر آگ جی لیاں نے تھوڑی دیر دے بعد خواجہ صاحب نے اپنا ہاتھ آگے جگہ لے آئے اپنی جتیاں باہر کڑیاں نے او مجوسی میں گیران رہ گئے آگ نے بابے دیا جتیاں ساڑیاں ہی کوئی آگ دی پوجا نہ کریا کرو بلکہ آگ نو بنان والے مالک دی عبادت کریا کرو جو تسی مالک دی عبادت کرو گے تو ہاڑا وجود بڑی دور دی گال ہے آگ تو ہاڑی جوتی دا تسمہ بھی نہیں ساڑ سکتی جتیاں کڑیاں تے جتیاں بالکل سلامت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں آپ نے 90 لاکھ ہندوانوں نبی پاک دا کلمہ پڑھایا اور ایک روایت دے اندر ہے کہ آپ نے 99 لاکھ ہندوانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھایا انہاں اللہ دے ولیوں نے دین دی تبلیغ کیتیاں وڈے لوگ پتہ نہیں کون سن ہندو سن سکھ سن عیسائی سن پتہ نہیں کون سن انہاں بزرگاں دی محنت دے توفیل انہاں لوگوں نے کلمے پڑھے اور حضور علیہ الصلوۃ والسلام دی غلامی دا پٹکا اپنے گلاں چ ڈال لیا آؤ ان اللہ والنا محبت کرو ان اللہ والیاں دی میں سیرت اس واسطے سنانا ہو سکتا کسے دوست ذہن چ آوے اج 3 جمل گزر گئے شان اولیاء تے ہج میں پڑھا رہے نے میں اس واسطے شان اولیاء تے گفتگو کرنا انہاں ولیاں دی زندگی نو بیان کرنا انہاں دی عبادت انہاں دے تقوی اور انہاں دے زہد نو بیان کرنا کہ انہاں دی عبادت دا ذکر سن کے ہو سکتا کسے نوجوان دے ذہن وچ عبادت دا شوق پیدا ہو جائے انہاں دا تقوی سن کے انہاں دے رب نال اپنی یاری ویکھ کے سن کے ہو سکتا کسے نوجوان دا جی کرے میں اپنے رب نال پکی یاری لگا لواں اس واسطے انہاں اللہ والاں دا میں ذکر سنانا بزرگ ارشاد فرماتے ہیں کہ اگر بوٹے نو پانی لگدا رہے تے بوٹا ہرا رہندا ہے ایمان والے پودے نو بھی عشق رسول دا پانی لگدا رہے تے ایمان والا پودا بھی ہرا ہی رہندا ہے اس واسطے اللہ تعالیٰ دی بارگاہ اقدس وچ دعائے اللہ حاضری قبول فرمائے انہاں بزرگاں دا انہاں اللہ دے ولیاں دا اللہ سانو فیض عطا فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ